جٹ بندہ کی، جٹ سی، سندے پئے او؟ جٹ بندہ سی تے اوہنوں اوہناں آکھیا بئی توں کدے گیا سی؟ اوہ حضرت صاحب حقہ پیا چھکدا سی۔ میں بندیاں نوں تقریر سنانا حقے دی، واہی دی، پانی دی، ڈیرے دی، مجھاں دی، گاواں دی۔ میں انج دی مثال دینا تاکہ جٹاں نوں اوہدی پوری سمجھ آ جائے، میں آہندا کی۔ اوہ جٹ حقہ پیا چھکدا سی۔ اوہنوں کوئی دوجے محکمے دا بندہ، اس آکھیا تے کدے گیا آ؟ ہن آیا عرس تے آ۔ اس اک کولا وچوں ہویجے دیوں کڈھ کے باہر چا رکھیا۔ مڑ حقہ چھکن لگ پیا۔ اوہ بندے آکھیا، او میں تیرے توں پچھیا اے بئی توں کدے گیا سیں؟ اس لے نوں کولا ٹھنڈا ہویا آ، اس پھڑیا تے چا کے مڑ ہویجے دے وچ چا رکھیا تے مڑ چھکن لگ پیا۔ اس آکھیا، میں تیرے کولوں پچھنا، توں پیراں کول کی لین گیا ایں؟ توں کدی باہر رکھنا ایں کولا، کدی اندر دھرنا ایں، مینوں سمجھ نہیں آئی۔ اس آکھیا، جٹ بھائی، میں تینوں دسیا اے پر تینوں سمجھ نہیں آئی۔ اس آکھیا، کی مڑ دسیں؟ اس آکھیا، ویہندا نہیں، جدوں ہویجے توں باہر رکھیا اے تے بجھ گیا اے، جدوں وچ رکھیا اے مڑ بھکھ گیا اے۔ اسی جس لے پیراں توں دور ہونے آں، بجھ جانے آں۔ جس لے مڑ اک واری عرس توں ہو آنے آں، مڑ بھکھ آنے آں۔ بھاجی، اسی تے بھکھن واسطے جانے آں۔ عزیزم، توجہ ہے؟ جی، بڑے جٹاں نوں سمجھ تاں آؤندی۔ عزیزانِ من، اللہ دا قرآن اس دی طرف تحریک دے رہیا ہے۔ فرماندے نے، یا ایھا الذین آمنوا اتقوا اللہ وکونوا مع الصادقین۔ عزیزانِ ذی وقار، آؤ کسے درویش کامل دی صحبت وچ بہہ جاؤ، آؤ کسے درویش دے کول چند گھڑیاں گزارو۔ لوک آہندے نے بارش نہیں ہوندی، آؤ دعا کریے، بارش نہ ہوئی۔ مرید کہندا، جے مینوں آکھو تے میں دعا کرنا، بارش ہووے گی۔ لوک آکھیا، کرو دعا۔ او مرید کہندا، اللہ سوہنیا، میریاں اکھاں دے وسیلے نال بارش عطا فرما۔ بارش ہو گئی۔ لوکاں پچھیا، تیریاں اکھاں چ کی کمال ہے؟ او کہندا ہے، عام جہیاں ہی نے، پر انہاں اکھاں نال میں اللہ دے ولی بایزید دی زیارت کیتی ہوئی ہے۔ بھائی صاحب، ایہہ زیارت وی کوئی شے، زیارت وی کوئی شے۔ دیکھو نا بھائی صاحب، دیکھو، دیکھو، اسی کھٹا ویہنے آں نا تے منہ ولوں پانی آ جاندا ہے۔ ہن کھٹا صرف ویکھی دا ہے، توں کھٹا کھایا تے نہیں، گول گپا ویکھیا ہی ہے۔ تے گول گپا ویکھیا، منہ وچ پانی آیا ہے، ایہدا مطلب ہے کجھ ویکھیا وی ہوندا ہے۔ ایہہ جیہڑا اسی اللہ والیاں دے چہرے دی زیارت کرنے آں نا، ایہدا مطلب ہے ویکھیا وی کجھ ہوندا ہے۔ تسی مری ویکھن ہی نہ جاندے۔ مری کدے چلے؟ میں مری ویکھن گیا ساں۔ اچھا کیوں؟ آہندے نے ویکھیا واہوا سکون آوندا ہے۔ ایہدا مطلب ہے کجھ بندے دے اندر تبدیلی ویکھیاں وی آ جاندی ہے۔ میں، اگر تسی محسوس نہ فرماؤ تو میں اک مثال کریئیٹ کرنا کہ اسی سڑک تے جا رہے ہوئیے، کوئی جانور گڈی ہیٹھ آ کے کچلیا پیا ہووے تے صرف ویکھی دا ہے، لیکن طبیعت وچ برا اثر ہوندا ہے، کیونکہ انسان دی اکھ ایسی ہے، جتھے پوے، او جویں دا منظر ہووے، اوویں دی طبیعت وچ اثر پیدا ہو جاندا ہے۔ ہے کہ نہ جی؟ سوہنا چہرہ ویکھیے تے دل راضی ہوندا ہے، تے جے منکر ویکھ لئیے، ایہدا مطلب ہے کجھ ویکھ، میں ہن بھابی دا ناں کوئی نہیں لیا، اونج ای تہانوں آکھیا گل دی تہانوں سمجھ آ ہی جانی۔ اوہدے ایویں ویکھیا وی بندے دی طبیعت خراب ہوندی جاندی ہے، حالانکہ صرف ایویں ویکھیا ہی ہے، مطلب آہو، اور نہ ملے آں، نہ سلام لوایا۔ سویرے اٹھدیاں زیارت وی ہو جائے تے بندہ آہندا ہے، بھئی یار، ایہہ سویرے سویرے میں کی ویکھ جی، تسی آہندے ہو بس سویرے اٹھدے اج پتہ نہیں کیہڑا بندہ متھے لگا، سارا دینہہ بھیڑا رہیا۔ دا مطلب ہے کجھ بندے ویکھ لئیے تے دینہہ بھیڑا نکلدا ہے، کجھ بندے ویکھ لئیے تے دینہہ چنگا لہہ جاندا ہے۔ دا مطلب ہویا کجھ ویکھیا وی ہوندا ہے۔ بھئی ماں دا چہرہ وی تے ویکھیا ہی ہے تے ثواب حج دا ڈھیہہ گیا۔ علی پاک دا چہرہ وی تے ویکھیا ہی ہے نا، تے ثواب مل گیا۔ ایہدا مطلب ہے جنہاں عام بندیاں نے ویکھیا ہے، اثر تے انہاں نوں وی ہوندا ہے۔ جنہاں محمد عربی دا چہرہ ویکھیا ہے، اوہ بے مثال ہو گئے۔